قریب آ گئے نے امیہ نے نوکراں نوں اشارہ کیتا بلال نوں پکڑ کے اگ دے انگاریاں تے لٹا دیتا جائے آپ نے فرمایا خبردار میرے قریب نہ آیا جے میں لیٹن تو کدوں انکار کیتے اے تیرے نوکر تے تاں لٹان گے جے بلال انکار کرے گا فرمایا میرے قریب نہ آیا جے میں آپ ہی اگ دے انگاریاں تے لیٹ جانا وا خدا دی عزت دی قسم بلال اگ دے انگاریاں دے قریب آ گئے نے آپ نے پہلا قدم رکھیا امیہ نے آکھیا بلال تیرے پیر جل جان گے آپ نے فرمایا اوے دنیا دے کتے نبی دا عشق لے کے ویکھتے صحیح مینوں بڑا سکون پیا ملدا ہے عزیزاں نے گرامی پھر دوجا قدم رکھیا بلال اگ دے انگاریاں تے چڑھ گئے نے امیہ نے اشارہ کیتا کہ بلال صرف اگ دے انگاریاں تے کھلونا نہیں یہ نہ اگ دے انگاریاں تے لیٹنا پوے گا حدیث کے الفاظ نے قبلہ کاشف نواز قادری صاحب میرے نبی نال سچا عشق کرن والے بھائیو یہ بلال اگ دے انگاریاں تے لیٹ گئے نے امیہ نے آکھیا بلال تیرا جسم چلیا نہیں آپ نے فرمایا یہ دنیا دے گھٹیاں جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں آپ نے فرمایا دنیا دے کتے میں اس محبت ہی تسلیم نہیں کرتا جدے وچ تکلیف نہ ہو بلال اگ دے انگاریاں تے لیٹے ہوئے نے توجہ ہے جس ویلے امیہ نے ویکھیا بلال اگ دے انگاریاں تے لیٹ کے بھی امام الانبیاء دا دامن چھڈیا نہیں قبلہ عبداللطیف سیال سلطانی صاحب توجہ فرمایا جی حدیث کے الفاظ نے وزنی پتھر منگوا لینے بلال پاک دی چھاتی تے پتھر رکھ دیتے نہیں لیکن بلال پھر بھی نہیں ڈولیا پھر جس ویلے امیہ نے ویکھیا یہ بلال ہن بھی نبی دا دامن چھڈیا نہیں انہیں جناب والا کل منگوا لینے توجہ کریا جی میں ساتھ لفظاں وچ کہ شارٹ کٹ کر کے تھوڑا جہا بلال دا عشق بیان کرنا چاہنا اگ دے انگاریاں تے لیٹے نے یہ سینے تے وزنی پتھر رکھے ہوئے نے ہتھاں پیراں وچ کل لائے جا رہے نے لیکن قربان جاواں نبی دا عاشق جڑا جواب دیندا پیا جس بات واسطے میں محنت کیتی جے ہن بھی نہ بولے ہو تے میں سمجھاں گا حضور دا سچا عاشق نہیں ایویں زبانی کلامی میرے کملی والے نال پیار دے دعوے کرنے میں اتباع رسول دی گل کرنا پیا انج اتباع رسول کر جنہیں کالے رنگ دے بلال نے میرے نبی نال پیار کیتا جنہیں بلال نے اتباع رسول کیتی ہے آپ جناب والا اگ دے انگاریاں تے لیٹے ہوئے نے ہتھاں پیراں وچ کل لائے جا رہے نے لیکن آپ نعرہ کی بلند کردے نے پے آپ فرماتے نے دنیا دے کتیاں پاویں اگ تے یار نکالے جس بات واسطے میں محنت کی تھی میں پہنچیا ہوا توجہ کری آپ نے فرمایا پاویں اگ تے یار نکالے میرے پیراں وچ میٹھا لالے میں کلمہ نہیں چھڈنا پاویں اگ تے یار نکالے میرے پیراں وچ میٹھا لالے میں کلمہ نہیں چھڈنا اگلی گل جڑی آپ نے کیتی توجہ کری یہ سینے تے وزنی پتھر رکھے ہوئے نے آپ نے فرمایا لکھ پتھر رکھ لے میرے سینے تے تاری راسی عقید مدینے پہ لکھ پتھر رکھ لے میرے سینے تے تاری راسی عقید مدینے پہ جڑا لگ دئی زور تلا لے جڑا لگ دئی زور تلا لے اے کل تو ذہن چپا لے میں کلمہ نہیں چھڈنا آپ نے فرمایا بے ایمانا
اے جڑا ظاہری ڈھانچہ ہے نا جہدے وچ توں کل لانا پیا کہ حافظ عبداللطیف سلطانی صاحب آپ نے فرمایا جہڑے اے ڈھانچے وچ توں کل لانا ہے نا پیا اتنے تو شاید کوئی نہیں کشمیر قادری صاحب آپ نے فرمایا اتنے تو شاید کوئی نہیں انہیں آکھیا بلال یہ جسم تیرا نہیں بس یہ گل میرا ٹائم ہو گیا آپ نے فرمایا انہیں آکھیا بلال یہ جسم تیرا نہیں آپ نے فرمایا میری کوئی اور شے ہے بلال جسم تیرا ہے جدے وچ کل لگ دینے پے آپ نے فرمایا گل تیری بھی ٹھیک ہے لیکن میرا ظاہری جسم کی دائیں ہو گئے میرا ظاہری جسم کی دائیں ہو گئے پر تیرے حبشی کا دائیں ہو گئے میرا ظاہری جسم کی دائیں ہو گئے پر تیرے حبشی کا دائیں ہو گئے پامیں لکھے پابندیاں لالے پامیں لکھے پابندیاں لالے پر میں تھوک قسم چوالے میں کلمہ نہیں آپ نے فرمایا بھئی مانا تم کی جانے عشق کی ہے اس نے کہ عشق کی عشق آپ نے فرمایا اے عشق کچی تندتا نہیں کچی تند سمجھ رہے ہو نا وہ اگے پرانے ویلے دیاں بیبیاں چرکھا کرتی ہیں سن وہ جڑی کپا دی پونی وچوں دھاگا نکلتا سی نا انہوں کچی تند آندے سن کہ وہ بڑی چھیتی ٹوٹ جاتی ہے آپ نے فرمایا اے عشق کچی تندتا نہیں میرا دل تیرا پابند تھا یہ عشق کچی تندتا نہیں میرا دل تیرا پابند تھا نہیں جڑا لگ دئی دل تو لال ہے جڑا لگ دئی دل تو لال ہے پر میں تھوک قسم چوال ہے میں کلمہ نہیں چھڑنا حدیدہ نے گرامی اس کیفیت نال تکلیفاں دیتیاں جا رہی ہیں لیکن میرے نبی دا عاشق ڈولے آ گئی ادھر تھوڑی دیر تو بعد امیہ حدیث دے الفاظ نہیں قبلہ حاجی کا چھتنوال قادری صاحب یہ تکلیفاں دیندہ دیندہ تھک کے اندر ٹر گیا لیکن نبی دا عاشق تھکے آ نہیں حدیدہ نے گرامی تھوڑی دیر تو بعد ایویں چلتے چلتے میرے نبی دے یارے گار رفیق میلار تاجدار صداقت آ گیا نہیں جناب ابو بکر صدیق آ گئے آپ نے دیکھیا میرے نبی دے عاشق دے ہتھاں پیراں وچ کل لگے ہوئے نہیں اس زمین تے جناب والا آنکھ دے انگاریاں دی سیج تے میرے نبی نو لٹایا ہو جائے